لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث سنو. اگر میں قرآن پاک بچوں اور تلال دیاں خدا دی قسم کے رشتہ داران نال محبت اے اللہ پاک نے حکم کیتا ہے ایتھے جمعہ دا ٹائم مکمل ہو جائے تے گل قرآن دی نہ مکے. میں تھوڑا تھوڑا ٹچ دے کے بات اگے توڑنا چاہنا. اور حدیث مصطفیٰ سنے آنجے میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا. انس بن مالک حدیث دے راوی نے آقا فرماندے نے لوگو جے چاندے ہو عمر اندر برکت ہوئے رزق اندر برکت ہوئے پھر رشتہ دارانال پیار کریا کرو رشتہ دارانال محبت کریا کرو. اپنے چاچے دائے دادا دادی نانا ابو حضرات میری طرف دیکھو اے پھوپھی دا بیٹا پھوپھیر ہے تے چاچو دا بیٹا تائے دا بیٹا پتریر ہن چل پینے کزن سے آپا. حضرات میری طرف دیکھو ہن ماسی دا منڈا تاویں کزن پھوپھی دا منڈا تاویں کزن اے فلاں کزن چھوٹا کزن بڑا کزن فرسٹ کزن تے دوجے نمبر تے کزن. خدا دی قسم اے بابیاں نو پوچھو جدو اے بابیاں دا دور سی نا چاچے دے منڈے نو پتریر کیا جاندا تے پھوپھی دے منڈے نو پھوپھیر کیا جاندا ماسی دے منڈے نو مسیر سبحان اللہ انجی تے ماموں دے منڈے نو ملویر. کیا لذت ہے ان رشتیاں دے اندر. خدا را اپنے بچیاں نو رشتیاں دی پہچان کرواؤ جو دنیا اندر بھی عزت دا سبب بنے گی آخرت نو عزت بھی اور جنت جان دا سبب بھی. میں عرض کر رہا میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ دنیا تے اپنے رشتہ دارانہ محبت کرے حسن سلوک کرے انہاں دی غلطی کمی کوتاہی تے درگزر کرے محبت کردہ رہے بھائی کاٹ نہ کرے محبت تے پیار کرے. آقا فرماندے نے اس بدلے اندر محبت دے بدلے اندر اللہ پاک اندی عمر اندر بھی برکت پا دین گے. خدا دی قسم اندی عمر اندر بھی برکت ہے تے اندے رزق تے کاروبار اندر بھی رب برکت پا دین دین. تسی ویندے نہیں کئی پنڈا چوٹ کے نا سارے رشتہ داراں بائی کاٹ کر کے انہاں ایسی جگہ تے کینٹ کوٹھی بنا لی جتھے انہاں دا گھر کسے نو لبے ہی نہ خوشی نہ غمی بائی کاٹ کلے ہی بس کھائی پی جاؤ تے سوئی جاؤ تے جناب موجہ ماری جاؤ نہ خوشی نہ غمی. تے حضرات جدوں بائی کاٹ کر لیندے ماں باپ رشتہ دار او ماڑے ہو گئے غریب ہو گئے او پنڈا چے منڈا چودھری اے ترقی کر گیا شہر چلا گیا. حضرات دن گزر دے جاندے نہ خوشی نہ غمی نہ ملاقات. پھر اچانک خبر آندی ہے فلاں وہ جڑا چودھری دا منڈا نہیں سی شہر آہو وہ ستا پیا رات اٹھیا ہی نہیں اٹیک ہو گیا. اٹیک ہونا ہی ہے جدو رشتے ناتے توڑ دیتے او عمر تے زندگی دیاں برکتاں مک گئیاں. خدا دی قسم اے میرے پیغمبر دا فرمان صحیح مسلم اندر جے عمر اندر برکت چاندے ہو میرے آقا فرماندے نے چاندے ہو کہ موت دیر نل آئے نیکی دی رب زیادہ توفیق دے دے وے اللہ پاک دی عبادت دی زیادہ رب توفیق دے وے تے پھر اپنے رشتہ داران نال حسن سلوک کریا کرو رشتہ دارانہ حسن سلوک کریا کرو. حضرات دوسری حدیث سنو میرے پاک پیغمبر فرماندے نے اپنا نسب لبیا کرو تلاش اپنے رشتہ دار لبیا کرو تے رشتہ دار تلاش کرو تاکہ تساں انہاں دے نال حسن سلوک کر سکو خدمت کر سکو. ایتھے مینوں میرے پاک پیغمبر دیاں دو تین اور حدیثاں یاد آ رہیاں. میرے پاک پیغمبر صحابی دا پتہ لین گئے اے بیمار ہے تے میرے آقا فرماندے نے ماموں تیرا کی حال ہے. اے سنو میری طرف کو بنو نجار والے آندے نے جی اسی چاچو لگدا ہے تہاڈا. آقا فرماندے نے نا اے میرا ماموں ہے کیونکہ اے میری اندے رشتہ دار اندے قبیلے خاندان چوں میری
میری دادی اما دا تعلق اسے قبیلے تے خاندان نال، اے میرے ابو دے نانکے نے تے میرے بھی نانکے نے، اے میرا ماموں لگدا ہے۔ اے غور کرنا، توجہ فرمانا، میرے پاک پیغمبر حضرت سعد بن ابی وقاص نو ماموں کیا کر دے، میرے آقا انج بہ جاندے۔ صحابہ فرماندے نے ایک دن نبی پاک بیٹھے، حضرت سعد آئے رضی اللہ تعالیٰ نو، تے میرے آقا جھوم گئے۔ آقا فرماندے نے صحابیو اے سعد میرا ماموں ہے، اگر کسے کول انج دا ماموں ہے تے مینوں دکھا دیو۔ آئے خدا دی قسم، میرے آقا فرماندے نے میری امی دا تعلق بھی ایسے قبیلے نال، میری دادی دا بھی۔ آقا فرماندے نے میرے نانکے بھی مدینے، ایسے لیے آقا مدینے والے آنا بہت ہی محبت کر دے۔ فرمایا میرے ابو دے نانکے بھی مدینے، ابو عبداللہ دے میرے نانکے بھی مدینے۔ تے میرے پاک پیغمبر فرماندے نے اے سنو ذرا دھیان نال، اے نلحان والے ننحال، میرے آقا فرماندے نے پنجابی جے نانکے آندے ہو نا، آقا فرماندے نے اے میرے نانکے نے، انہاں نال میں پیار کرنا، حسن سلوک۔ ابو ایوب انصاری تساں کئی وری سنیا رضی اللہ تعالیٰ نو، میرے آقا ابو ایوب نال بڑا پیار کر دے۔ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہا انس بن مالک دی ماں، اے میرے آقا دی خالہ ہے جنہیں نبی پاک دا پسینہ ایک شیشی دی اندر بند کیتا، اے او بی بی ہے۔ آقا فرماندے ام سلیم میری خالہ ہے، اے ابو ایوب بھی میرے نانکیاں وچوں۔ صحابہ دے نے ام سلیم تہاڈی خالہ کیویں؟ آقا فرماندے نے جس قبیلے نال میری دادی اماں دا میری امی دا تعلق ہے، اسے قبیلے نال بنو نجار نال انہاں دا تعلق ہے۔ اے میرے نانکیاں والے نے، ننحال والے نے، ابو ایوب نال بھی آقا محبت کریا کر دے، سعد بن ابی وقاص نو ماموں کیا کر دے، حضرت ام سلیم نو خالہ کیا کر دے۔ اے نانکیاں والے پاسوں رشتہ دار آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زندگی ساڑھے لی بہترین نمونہ کیوں؟ قرآن اندر لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ آمینہ دے لال دی پوری زندگی ساڑھے لئی بہترین نمونہ ہے۔ ایک دن میرے آقا بیٹھے نے، آقا پشین گوئیاں کردیاں فرمایا